تو آپ ساتھی تشریف رکھیں، ابھی بیان شروع ہوتا ہے۔ ہمارے معزز مہمان فاضل نوجوان حضرت مولانا حبیب الرحمان مدن پوری۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ بیس بند کرو، آواز بریک کرو، یہ فل بریک کر دیو، ایکو شیکو کی لوڑ نہیں، بس آواز بریک کر دیو۔ ان الحمد للہ الحمد للہ الذی ہدانا لہذا آواز مولانا کھلا دیا، بریک کر کے نہ کھول دیو آواز۔ وما كنا لنهتدي لولا أن هدانا الله۔ الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما وفهما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب۔ اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار اور لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال
محبوب رب ذوالجلال ادھر ٹھیک ہے شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے اج دا اے عظیم الشان پروگرام دعوت اہل حدیث کانفرنس میرے تو قبل جماعت دے عظیم خطیب سرمایہ اہل حدیث محقق عالم دین حضرت مولانا طیب الرحمن زیدی حفظہ اللہ تعالی بہت پیارا عالمانہ فاضلانہ محققانہ مدبرانہ اللہ پاک دی توحید دے حوالے نال خطاب فرما چکے نے اور میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا چند باتاں اس حوالے نال کراں کہ توحید نو اپنا لینا یہ ہوئی جنت دا راستہ ہے اور اس راستے دے اوپر قدم قدم تے تکلیفاں نے قدم قدم تے پریشانیاں نے قدم قدم تے دکھ نے قدم قدم تے مصائب نے اور ظلم و جبر دے لوگ پہاڑ توڑ دینے لیکن یاد رکھنا راہ وفا میں ہر سو کانٹے دھوپ زیادہ سائے کم مگر اس راہ پہ چلنے والے خوشی رہے پچھتائے کم یہ راستہ ذرا مشکل ضرور ہے لیکن یہ دی آخری منزل رب ذوالجلال نے جنت بنا دیتی ہے دنیا دیا ساریاں تکلیفاں دنیا دے سارے غم دنیا دیا ساریاں پریشانیاں جنت دے جناب ہوا دے ایک چونکے دے نال انسان بھول جائے گا جنت دے نظارے نال بھول جائے گا یاد رکھیے یہ راستہ تکلیفاں ضرور نے آزمائشاں ضرور نے ایک وقت آئے گا اللہ جنت نال نواز ہے کیوں ہر بندہ چاہتا ہے میں جنت تے ٹر جا ہر بندے دا دعویٰ ہے میں جنتی ہاں ہر بندے دا اعلان ہے میں جنتی ہاں اور میں جنت دے اندر جانا ہے رب العالمین نے اپنے قرآن حکیم اندر ایک بات کو بیان کیتا ہے فرمایا میرے سونے پیغمبر جناب محمد چلو یہ بھی تکلف رہن دیو یہ بھی میں انشاءاللہ پڑھتا رہا گا کیونکہ میں تے پڑھنا ہی ہے تے تسی منہ تے انگلیاں رکھ لو ایک ایک الاچی منہ چ رکھ لو تاکہ بولنا نہ پے جناب محمد صلی اللہ علیہ میرا دل کرتا ہے میں قرآن پاک دی بہار پیدا کر دیا اور قرآن پاک دی انشاءاللہ بارش پا دیا قرآن دا می پا دیا اللہ ذوالجلال دی رحمت توفیق دے نال قرآن دیا ایتا میرے سامنے کتاب در کتاب نے اور کیڑے ویلے مولانا مناظر اسلام عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ یاد آ گئے فرمایا کرتے سن قرآن دیا ایتا مینو حجا مار دیا نے ایک آندھی ہے منو پڑھ ایک آندھی ہے منو پڑھ انشاءاللہ ترتیب نہ طریقے سلیقے نال وقت دے نال قرآن پڑھا گا سنن نو جی کرتا ہے یہ بھی نہیں کوئی حال حالات نہیں نظر آ رہا ہے وہ تو آدھے خطیب صاحب ماشاءاللہ جاندار شاندار خطیب نے اور خطاب تجھی ہون سن کے ہٹے ہو یہ دے نال دا تگڑا خطاب میرا خیال ہے کہ کوئی عالم دین نہیں کرتا جڑا شاہ صاحب فرماندے نے تے اے دے باوجود انجی جو ہجے بھی سفدی ہوئی جڑی مہینہ پہلوں سی انج نہ کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم لو قرآن سن لو رب العالمین نے اپنے قرآن اندر جنت دے رستے دے حوالے نال ایک بات کیتی ہے میں قرآن پاک دی ایک آیت پڑھ کے ٹیسٹر لا کے چیک کرا کنا کی جنون ہے لو رب العالمین دا قرآن سن لو
اللہ فرماندے نے ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قریب۔ ایک مہربانی کرو، اللہ تواڈے حال تے رحم فرمائے۔ مولانا حنیف ربانی حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے، اللہ انہاں دا آنا مبارک کرے۔ ایک مہربانی فرمایا جے، اگر محسوس نہ کرو میرے تو وڈے بھی ہو، عزت والے بندے ہو، تے کسے مولوی دے کہن تے پتہ نہیں آنکھیں لگنا ہے کہ نہیں، اگر قریب قریب آ جاؤ ادھروں بھی، میرا خیال ہے اتنے کڑا پانی آیا ہے، ادھر سامنے میرے آؤ، اٹھو یار انج نہ کرو، بابے بابے بے شک جتے بیٹھے نے، میں تنگ نہیں کرتا، ادھر آؤ سامنے آ رمضان ادھر ایتھے آ کی گل ہے، اچھا یا ایتھے آ جا، جے کو نعرہ نورہ مارنا پھر اوتھے ہلانا نہیں، توجہ کرنا۔ لو قرآن سن لو پروانیوں، میں قرآن پڑھن لگا ہوں ذرا دیکھو نا، لگتا ہے کہ بڑی جڑی گل بن گئی ہے۔ رب العالمین دا قرآن، اللہ فرماندے نے ام حسبتم ان تدخلوا الجنہ، کیا تسی یہ سمجھ لے آئے تواڈے وہم و گمان اندر ایک گل بہ گئی ہے، تواڈے لاشعور اندر ایک گل کسے طریقے نا تواڈے دماغ وچ وڑ گئی ہے آگے کہ اسی جنتیاں، سانو ازمایا نہیں جائے گا، سانو کھڑکایا نہیں جائے گا، تے سانو جناب رب العالمین والوں ازمائش کوئی نہیں آنی۔ اللہ فرماندے نے تواڈے تو پہلے لوکاں نو میں ازما کے ویکھیا، تواڈے تو پہلے لوکاں نو تکلیفاں دے کے ویکھیا، تواڈے تو پہلے لوکاں نو بھوک دے کے ویکھیا، پیاس دے کے ویکھیا، تواڈے تو پہلے لوکاں نو جنگاں دے اندر تکلیفاں دے کے ویکھیا، تواڈے تو پہلے لوکاں نو توحید بیان کرن دی پاداش دے اندر جناب کتے مارا کھاندیاں ویکھیا، کتے جناب پتھر کھاندیاں ویکھیا، کتے سر تے آریاں رکھ کے توحید بیان کرن دی پاداش اندر دو ٹکڑے دنیا ہو گئی ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، توحید بیان کرن دی پاداش اندر کتے زمین اندر گڈ کے پتھر مار مار کے رجم کر دیتا گیا، بڑیاں تکلیفاں آئیاں، بڑیاں پریشانیاں آئیاں، وَزُلْزِلُوا حترہ دیا تکلیفاں نہ رب کے چنجوڑ دیتا ہے، حَتَّى يَقُولَ الرَّسُولُ حَتَّى يَقُولَ الرَّسُولُ وَالَّذِينَ آمَنُوا مَعَهُ مَتَى نَصْرُ اللَّهِ، حتیٰ کہ اللہ دے رسول تے ایمان والے گل کہن دے مجبور ہو گئے، اللہ دی مدد کدوں آئے گی، اللہ ذوالجلال دی طرفوں امداد دا رستہ کدوں کھلے گا۔ آواز آندی ہے میرے اللہ فرما رہے ہیں الا ان نصر اللہ یہ قریب، پریشان نہیں ہونا، گھبران دی لوڑ کوئی نہیں، پریشان ہون دی ضرورت کوئی نہیں۔ ایسے موقع تے اللہ ذوالجلال دیاں مدداں قریب ہی قریب نے۔ آئیے قرآن دے ایک اور مقام سن لے، یہ سورہ العنکبوت ہے، 21واں سپارہ ہے اور ابتدائی مقام ہے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم
احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ. فرمایا گل لوگاں دے ذہن اندر ایک گل بہ گئی ہے، اسی کلمہ پڑھ لے آئے یہی کافی ہے، ہن سانو آزمایا نہیں جائے گا، سانو کوئی تکلیف نہیں آئے گی، اس رستے دے اندر کوئی پریشانی نہیں آئے گی، اس رستے دے اندر کوئی دکھ نہیں آئے گا. فرمایا تواڈے تو پہلے لوکاں نو میں آزما کے ویکھے آئے، تواڈے تو پہلے لوکاں نو میں کھڑکا کے ویکھے آئے، تکلیفاں دے کے ویکھیاں نے. اللہ سونے ویندا کی ہے؟ فرمایا فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ. میں ویندا اے وا سچا کون ہے تے جھوٹا کون ہے، اپنی گال تے پکا کون ہے، اپنی بات تے موقف تے کچا کون ہے، میرے نال وفادار کون ہے تے بے وفا کون ہے، توحید دے رستے تے قائم کون ہے تے نس کون جاندا ہے، اس راہ دیاں تکلیفاں برداشت کون کردا ہے تے رستہ چھوڑ کے دوڑ کون جاندا ہے. اللہ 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 تیری ازمان دے طریقے کی نے. آؤ قرآن دے کون مقام سن لو. اللہ فرمان دینے والا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. اللہ فرمان دینے میں وینا وا اپنے بندیاں نو ازما کے وینا وا، اپنے بندیاں دی ضرور ازمائش کرنا وا. کدی میں بھوک دے کے وینا، کدی میں خوف دے کے وینا وا، کدی مالاں دیاں کمیاں دے کے وینا، کدی جاناں دیاں پھلاں دیاں کمیاں دے کے وینا وا. میں انہاں نو جناب کدی کچھ دے کے وینا، کدی کھو کے وینا وا، کدی انہاں نو نعمتاں دے کے ازمانا وا، کدی انہاں کولوں نعمتاں کھو کے ازمانا وا، کدی بے اولاد رکھ کے ازمانا وا، کدی اولاداں دے کے ازمانا، کدی اولاداں کھو کے ازمانا، کدی مال دی کمی دن، کدی مال دیاں فراوانیاں. یہ تے میریاں مرضیاں نے نا، تکلیفاں دے دے کے بھی میں ویرنا وا، پریشانیاں تے دکھ مصیبتاں دے کے ویرنا وا. اللہ اللہ جدو بندہ توحید دے رستے تے نکلدا ہے نا، کدی پرچے ایدے تے ہوندے نے تے میں ازما کے ویرنا وا، کدی لوگ گالیاں دیندے نے تے میں ویرنا ڈولدا تے نہیں، کدی لوگ پتھر مار دینے تے میں ویرنا کدے ڈولدا تے نہیں، کدی لوگ انہوں پابندے سلاسل کروان دینے. یہ توحید دی پداش دے اندر بیان کرن دی پداش اندر اللہ جلال دی قسمیں لوکاں نو کھنجر مارے گئے نے. اس طرح توحید نو بیان کرن دی پداش دے اندر
میرے یزدانی دے بیٹے نو شہید کیتا گیا, میرے علامہ دے جسم دے پرخچے اڑائے گئے نے, اور کعبے دے رب دی قسمیں تکلیفاں ہوندیاں نے, پریشانیاں ہوندیاں نے, ڈول دے کوئی نہیں, آندے انا للہ و انا الیہ راجعون. اے مال اللہ دا اے, اللہ کول جا کے رہنا ہے, اسی اللہ دے ہاں, رب نہ ملاقاتاں ہونیاں نے, اولاد رب دیتی ہے, رب کول جا کے رہنی ہے, ساواں رب دیتیاں نے, رب دے رستے تے لٹان اندر کی حرج ہے, جان دی ہوئی اسی کی دی, حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا, اپنا آپ لٹا کے بھی آندے نے, مال کا تو راضی ہو جائے تے سودا مہنگا نہیں. فرمایا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون. ایسے لوگاں تے اللہ دی رحمتاں دی بارش ہوندی ہے, ایسے لوگاں تے اللہ اپنی برکتاں نازل کر دیندے نے, ایسے لوگ کامیاب بھی نے, ایسے لوگ ہدایت یافتہ بھی نے. میں مثالاں نہ واضح کرنا چاہنا, وہ جیڑا اس رستے تے چلیا تکلیفاں آئیاں نے, لیکن رب العالمین نے عزتاں عطا کی دیاں, رب نے رتبے عطا کیتے, رب العالمین نے شانہ عطا کی دیاں. میں چند ایک واقعات تیرے سامنے گوشت گزار کرنا چاہنا. لے قرآن پاک کی سپارہ 22 سورت کا نام سورہ یاسین ہے. رب العالمین دے قرآن تے غور کر, یہ سورہ یاسین مردیاں تے پڑھن واسطے نہ رکھ چھڑیا کرو, اینو جناب کدی پڑھیا کر. یاسین تو اپنا عقیدہ بنا, سورہ یاسین پڑھ کے اپنی زندگی بنا, سورہ یاسین پڑھ کے توحید دا سبق لے, سورہ یاسین پڑھ کے آخرت دی تیاری کر, سورہ یاسین دا ترجمہ پڑھ, اپنی اولاد دی تربیت کر, سورہ یاسین نو اپنی زندگی دے ساتھ حصہ بنا لے, اپنے پڑھ دا حصہ بنا لے, اپنی سونا تے جاگنا بنا لے, اپنا اوڑنا بچھونا بنا لے. اللہ تا یاسین سورت نال محبت اور پیار دی توفیق عطا فرمائے. آئیے ذرا غور کرنا, بس تسی نہیں بولنا, تہاڈی مہربانی ہے. اینا کو مجمع چپ رہے, باقی اگر کوئی ہمت آوے تے بولے نہیں تے میں تے بولن دیا ہی. کی خیال ادھے نعرے دا جواب دیندے نے, ادھے ویندے نے کون مارن دے ہے کوئی گل یار کرنا نہیں ہے, بالکل ہی مار ہے کی جی پڑھ ہائے ہائے. آؤ ذرا قرآن پاک سن لو, انشاءاللہ میں کرنا تو ربانی صاحب. آئیے قرآن سننا, رب العالمین دا قرآن ہے. لب قرآن دی چھل آن لگی ہے. قسمتہ نصیب تے مقدر والے او لوگ نے جڑے قرآن دے انہاں موتیاں نو اپنی چولیاں دی زینت بنا لین گے. ربانی صاحب میں قرآن پڑھن لگا ہوں, ایسا توجہ فرمانا. اللہ فرمان دے نے وَضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ إِذَا أَرْسَلْنَا إِلَيْهِمْ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ مُرْسَلُونَ قَالُوا مَا أَنْتُمْ إِلَّا بَشَرٌ مِثْلُنَا وَمَا أَنزَلَ الرَّحْمَنُ مِنْ شَيْءٍ إِنْ أَنْتُمْ إِلَّا تَكْذِبُونَ قَالُوا رَبَّنَا
ننازع يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون لادخل الجنة لادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. اللہ آنا مبارک فرمائے. لو شیخ آ گئے نے تو انشاءاللہ آپ ہی تھے گل مکا دینی ہے, لمبی چوڑی گل ہی نہیں کرنی. لو توجہ فرمانا. اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے سونیا اے نا اپنی قوم نو اپنے امتیاں نو ایک بستی والیاں دا واقعہ سنا دیو. یہ تے رب دے دو نبی آئے نے, انہاں نے آ کے رب العالمین دی توحید دا پیغام سنایا ہے. انہاں نے اللہ ذوالجلال دا پیغام آ کے سنایا ہے. یہ بستی والیاں نے نبیاں دی مخالفت شروع کر دی ہے. انہاں نبیاں تے ظلم و جبر دے پہاڑ توڑن لگ پیندے ہیں. ایک اور نبی رب نے بھیجیا, تیناں نبیاں نے آ کے پیغام توحید سنایا. قوم نے تو مخالفتاں کیتیاں نے. ایسے بستی دے پرلے کنارے تے بیٹھا ہے تے مزدور جہا بندہ ہے, پر یہ دل دے اندر رب العالمین دی توحید دی محبت بڑی ہے. اینوں پتہ لگا یار نبی آئے نے. یہ اس کنارے تو دوڑیا دوڑدا آ رہا ہے انبیاء دی دعوت لوکاں تک پہنچان لئی, انبیاء دی سپورٹ واسطے دوڑیا. اللہ ذوالجلال دی قسم یہ دا دوڑنا رب العالمین نو اینا پسند آیا. اللہ ذوالجلال نے دا قدم قدم دوڑنا اپنا قرآن بنا کے آمینہ دلال دے قلب اطہر تے نازل کر دیتا ہے. دیکھ لو راج کے دیکھ لو, میں بھی دیکھنے لگ گیا. بڑے یار افسوس دی گل ہے, میں قرآن پڑھن لیا تو تسی کدی اینو کدی این کان کبوتر اڈن رہے نے, تماشا لگا ہے یار. ذرا جنی کوئی قرآن نال محبت کوئی غیرت بندے چ ہونی چاہیے یار, کہ قرآن دا واز ہون دیا میں آدھا پڑھن لیا تسی ادھر ویکھن رہے وہ ادھر ویکھن رہے تو مینوں دا چھڑو بھی یار بس کر, اسی قرآن نہیں سننا چاہتے. سننا چاہتے نظر آن دیا کدی انج نہیں کری دا. اللہ پاک رحمت نازل نہیں کر دے پھر زحمت نازل ہوندی ہے جے قرآن نالی محبت نہیں پیار نہیں. میں ایت پڑھن نیا ماں تے تو آدھا انداز ہی وکھر ہے, مزاج ہی وکھر ہے. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم
आमिना दे लाल पाक अलैहिस्सलाम वाकया सुना रहे ने। रब्बुल आलमीन ने बयान कीता, फरमाया दौड़दा आउंदा आके कहन लगा यार नबियां दे पीछे लगो, ये तौहीद दा वाज ये सुनो, इहदे ते अमल करो, नबियां दी तालीमात ते अमल करो। तुहाडे कोलों कुछ नहीं मंगदे, सवाल नहीं जे करदे, तुहाडे कोलों किसी किस्म दा मुतालबा नहीं जे करदे। इन्हां सारियां ने नबियां नूं छड्डिया, इहनूं पकड़ लिया, मारन लग पैंदे ने। लंबी डिटेल अंदर नहीं जाना चाहता, इहनूं मार रहे ने और मारी जा रहे ने, हत्ता के मारदे इन्होंने जमीन ते गिरा लिया। कोई सोटियां लैके डंडे लैके मारदा, कोई पत्थर लैके मारदा, कोई ठुड्डे मारदा, कोई मुक्के मारदा, हत्ता के दे ऊपर चढ़ जाते हैं। ये जनाब बॉडी ते जंपिंग करते हैं। यदा खून पेशाब पखाने वाली जगह तो ये कन्ना चो नक चो मुँह चो खून निकलन लग पैंदा, हत्ता के आंतड़ियां निकल आईयां। इन्नी तकलीफ की शिद्दत दे अंदर आसमान वाले वेंदा पिया है। अरशा वाले रब ने वेखिया मेरी तौहीद दे रस्ते ते चलदा ते जन्नत दा राही आ रहा। अल्लाह फरमांदे ने घबरान दी लोड़ कोई नहीं, परेशान होने की लोड़ कोई नहीं। अल्लाह ने सत्ते आसमान चीरे, सामने जन्नत दिखा दी है। फरमाया एक कदम तेरा जमीन देवे, अगला कदम तेरा जन्नत दे अंदर की लद खोलिल जन्ना। चल जन्नती मेहमान बन जा, आज जन्नत के अंदर आ जा। की लद खोलिल जन्ना, जन्नत के अंदर आ जाना। जब जन्नत के अंदर जाऊंगा सब तो पहला जुमला बोलदा या लैता कौमी आलमून, हाय काश मेरी कौम नू पता लग जाए इस रस्ते ते चलन दा फायदा कितना है, इस रस्ते ते चलन दे इनाम किन्ने ने, इस रस्ते ते चलन तो बाद रब दियां रहमतां किन्नियां ने, इस रस्ते ते चलन तो बाद अल्लाह जुल जलाल दियां मेहरबानियां किन्नियां ने, जन्नत दे अंदर रब दियां नेमतां किन्नियां ने। और मेरा ईमान ये आंदा है, मेरी अकीदत ये आंदी है, जेड़ा भी तौहीद वास्ते मारा खांदा दुनिया तो जांदा है, जन्नत दे अंदर जाके कहंदा होएगा या लैता कौमी, या लैता कौमी यालमून। काश कौम नू पता लग जाए, काश मेरी कौम नू पता लग जाए इस रस्ते दे चलन दे किन्ने फायदे ने, इस रस्ते दे चलन दे किन्ने इनाम ने। अल्लाह मां गफर ली रब्बी, इन्हां पता लग जाए अल्लाह ने सारे गुनाहां नू माफ कर दिता है। वजालनी मिनल मुकरमीन, अल्लाह ने इज्जत वाली थां अता कर दी है। वकार ही वकार थे। और ये रास्ता ऐसा रास्ता है, तकलीफा जरूर ने, परेशानियां जरूर ने, दुख जरूर ने, लेकिन अल्लाह की रहमत के नाल फिर अगे इनाम रब जन्नत देंदा है। अल्लाह को दुआ है अल्लाह अमल की तौफीक अता फरमाए। 8 मार्च बरोज जुमा, जुमे का दिन तो जुमा होएगा इंशाअल्लाह। 36 चक छोटी के वड्डी, छोटी 36 के अंदर इंशाअल्लाह सैयद तैयबुर रहमान जैदी हाफिज़हुल्लाह ताला वो जुमे का खुतबा इरशाद फरमाएंगे। और इफ्तिताई जुमा इंशाअल्लाह अल्लाह पाक मस्जिद में आबादो शादाब करे, रौनक लाए, उसे पहुँचने की कोशिश करें। माशाअल्लाह बारकल्लाह जी, अल्लाह ताला खैर बरकत है। बहुत प्यारे अंदाज में तौहीद का सफ़र अल्लाह के फजल करम से महसूस हो रहा, आपके चेहरों से इंशाअल्लाह खुशी खुशी है, क्योंकि कुरान से अल्लाह के फजल करम से मुसरत और सुकून हासिल होता है इंशाअल्लाह। तो इंशाअल्लाह अब तो फर्दर नाम नहीं ले सकता, माशाअल्लाह दूर दूर से आए हैं, तो हम सारों का ही शुक्रिया अदा करते हैं। अल्लाह के फजल करम से आपने वाकई हक़ अदा किया है मोहब्बत का, तो अल्लाह ताला ये मोहब्बत अपनी बारगाह में कबूल व मंजूर फरमाए।